او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھا اپنی آن دا۔ جی السلام علیکم دوستو، welcome to our YouTube channel Punjabi شوق۔ دوستو، حاضر تہاڈا ویر اج دی اک نویں ویڈیو لے کے۔ تے فیصل آباد ریلوے سٹیشن پہنچ گئے آں۔ جس طرح تسیں پچھلی ویڈیو دیکھیا سیگا کہ میں تہانوں اک بلیک بچہ دکھایا بولی دا کہ کارگو کروانا آپاں فیصل آباد توں کراچی۔ 24 مارچ دوپہر 1 وجے دا پورا ٹائم ہو گیا جی، ٹھیک اے۔ تے سٹیشن پہنچ گئے آں، بچہ ڈبے دے وچ آ، تہانوں اوہ ویڈیو چیک کرانے آں تے اگوں اپنا ٹرین دے وچ رکھوانا ہیگا وا۔ رانا صاحب، پاکستان ٹرین؟ پاکستان ٹرین جا رہی اے دوستو، فیصل آباد ٹو کراچی۔ انشاءاللہ تعالیٰ اعجاز بھائی واسطے اپنا بچہ بھیج رہے آں اسیں۔ تے دعا اے کہ اللہ تعالیٰ اوہناں دے نصیب مقدراں چ کرے، بچیاں نوں تندرستی دیوے، اوہناں دا شوق مکمل رہوے۔ تے ایہہ اوہی بچہ دوستو جیہدا میں تہانوں پچھلی ویڈیو ذکر کیتا سیگا کہ اوہ بندے نے لیا فاروق آباد دے تے اوہنے کہیا جی میں نہیں لینا ہیگا تے اس طرح ایہہ اوہ۔ تے ایہہ معاملہ سارے سیگے جیہڑے۔ تے دوستو، اپنا انشاءاللہ تعالیٰ خیر کرے، اپنا بچہ رکھوانے آں، تہانوں پہلاں چیک وی کرانا۔ بچہ بڑے آرام نال آرام کر رہیا ہیگا ڈبے دے وچ۔ اوتھے ہی آپاں تہانوں کلپ چیک کرا دینا ہیگا وا۔ 1 وجے تقریباً ٹرین آنے والی اے انشاءاللہ، نکلدی اے ٹرین تے تہانوں اوہ وی ویو دکھاؤنے آں تے کس طرح فیصل آباد ٹو کراچی جیہڑا ہیگا وا اپنا پپی کارگو ہوندا وا۔ تسیں وی کسے قسم دی کوئی بریڈ لینی ہووے، نمبر میرا نیچے چل رہیا ہوندا، میرے نال رابطہ کرو۔ انشاءاللہ تعالیٰ اسے طرح ذمہ داری نال تہانوں کارگو کروا کے دیواں گے، جتھے کہو گے، پاکستان دے جس شہر صوبے چ کہو گے، انشاءاللہ پہنچا کے دیواں گے۔ ویڈیو اچھی لگے لائک کریو، شیئر کریو، کمنٹ کریو، پنجابی شوق تے نئے ہو تے سبسکرائب کریو۔ میرا اک ہور نیچے چینل ہیگا وا، لنک ڈسکرپشن چ مل جائے گا، ارسلان بھائی فیصل آبادی دے ناں توں۔ اوتھے اپنی ڈیلی روٹین دی زندگی دے معاملات جیہڑے نیں، کتھے آئی دا، کتھے جائی دا ہیگا وا، اس توں علاوہ مرغیاں، کبوتر، ککڑ، رچھ بٹیر، سارے شوق جیہڑے ہیگے تہانوں اوتھے ملن گے دوستو۔ تے ویڈیو نوں اینڈ تک دیکھو، انشاءاللہ مزہ آئے گا تہانوں اج دی ویڈیو چ۔ جی دوستو، آہ نمبر شمبر لگ گیا جے بلٹی دا، ٹھیک اے۔ ایہہ کتورا وچ رکھا تا جے، گڈی پاکستان ٹرین پہنچ گئی اے۔ ایہہ بولی بچہ بیٹھا جے وچ، ٹھیک اے، جیہڑا کمانڈو کالے رنگ دا سیگا۔ آہ دیکھ لو اعجاز بھائی تسیں وی، ٹھیک اے۔ تے ٹرین آ گئی اے بس۔ چاچے ہونی میرے سر تے بیٹھے آ، کہندے بابا جی چھیتی کرو، تالی لاؤ تے ایہنوں لے کے چلیے اسیں فیر۔ تے لے جانے آں، تہانوں وی چاچے ہوناں نال جا کے دکھانے آں۔ لو چاچا جی، اپنے بسم اللہ پڑھ کے ہتھاں نال تالی لاؤ۔ آ لو جی، چاچے ہونی تالی لا دین لگے۔ چابی کتھے رکھی اے؟ چابی کوئی ڈور دھاگا دھوگا پا کے نہ رکھ دئیے اندر۔ ایہہ جی ایہدے وچ چابی اسیں لویٹ دتی جے، ٹھیک اے۔ چابی لویٹ کے اندر رکھ دینے آں جی، کسے سائیڈ تے رکھ دیو جتھوں کڈھن آسانی ہووے اوہنوں نا۔ ایتھے اگلے پاسے رکھ دیو جالی دے نال، آپے جالی جولی پاڑ کے کڈھ لین گے، مڑ کے کیہڑا پنجرا دا استعمال ہونا۔ آہ کتے دے اگلی سائیڈ تے سٹ دتی جی، ٹھیک اے۔ تے ایہہ تالا لگ گئی جے، تھلوں وی چنگی طرح لاک لا دیو۔ ایہنوں تھلے ول مینوں اینوں موڑو نا پہلے ذرا۔ لگ گئی تالی؟ ایہنوں اینوں موڑ دے گٹکے نوں اپنے ول نوں، بس ٹھیک اے۔ ایہہ ہن پکا لاک ہو گیا جے۔ آہ اک چابی میرے کول آ گئی تے دو چابیاں وچ رکھ دتیاں جے۔ تے چاچے ہوناں دے نال میں جا رہیا تے اسیں چلے آں۔ میں بلٹی پھڑ لاں ایہدی جی۔ ایہہ دوستو بلٹی بنا لئی جے آپاں ایہدی، ٹھیک آ۔ تے ایہہ بلٹی بنا لئی اے تے ایہہ وچ رکھنا کتے شاپر چ پا کے نا وچ رکھدے آں اوہدے ہونی ذرا جیہا فیر، ٹھیک اے۔ ایہہ وی نال ہی جانی اے اوہدے فیر۔ تے باقی پہنچدے آں فیر، مان کے کردا۔ ایہہ دوستو جا رہیا جی اپنا پارسل، ٹھیک اے، پاکستان ریلوے رکھان جا رہیا میں نال آ۔ ایہدے وچ بلٹی میرے کول آ، بلٹی وچ رکھانی آ، اوہ میں رکھوا دینا نال ہی۔ فیر چیک چابی میرے کول آ، اوہ ذرا 1 منٹ لگنا، کھول کے رکھا دینے آں وچ۔ آہ چاچے ہونی لے کے جا رہے نیں، اگے لالے ہونی بھجائے نیں آپ ہی ریڑھی تے، کراچی واسطے مال لدن لگے نیں۔ بابے ہونی وی ہسدے، بندہ کردا کی اے، ساڈے نال شغل کردا۔ میں کہیا نال نال اپڈیٹ دئیے بھائی کہ مال جا رہیا جے کراچی نوں، دو بندیاں دے سر تے ساری گیم آ۔ اک ریڑھی دے اگلے پاسے تے اک ریڑھی دے پچھلے پاسے۔ ربڑی ددھ دے ڈرم وی جا رہیا کراچی جی۔ چلو جی، ایتھے جا کے 40 روپے ربڑی ددھ وکے گا دوستو۔ ایہہ اپنا کتورا جے، 5758 دی بلٹی نمبر آ۔ ٹھیک اے، ویڈیو تسیں دیکھ لیا وا۔ ٹرین آ گئی اے، پورا پورا ٹائم تے ٹرین آئی اے، اللہ خیر کرے۔ شاپر دے وچ بلٹی جے جناب عالی، ٹھیک اے۔ آہ شاپر چ بلٹی پا کے وچ رکھ دتی جے۔ لیاؤ چاچا جی، کتورا لیاؤ تسیں۔ او بسم اللہ جی۔ کراچی، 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 کراچی جائے گا جی، کراچی۔ لو جی، اللہ خیر کرے، ایہہ آ گیا جے کتورا۔ ٹھیک ہو گیا جی۔ ادھر، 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 کھڈا ادھر رکھی دا۔ پھڑیو چاچا جی، پھڑیو آرام نال۔ آئی دوستو، ٹھیک اے، اپنا کمانڈو کھجل ہو رہیا میرے نال ہی۔ تے ایہہ ہن ایدھر پچھلے خانے رکھن لگے آں۔ انج ہی رکھیا سی پچھلی واری ویسے کہ بنجی بھیجیا سی۔ ایہہ منہ باہر نوں کر دیو نا ذرا۔ میاں ذرا اتے آ، منہ باہر کر۔ ایہہ آ ویکھ لو دوستو، ٹھیک ہے۔ اعجاز بھائی، تسی وی چیک کر لو۔ اعجاز بھائی چیک کر لیں، ٹھیک ہے۔ یہ آپ کا کمانڈو بیٹھا ہوا ہے، یہ میں نے ٹرین کے اندر رکھوا دیا ہے، صحیح ہے۔ چیک کر لیں جناب عالی، یہ تالی میں نے لگا دی ہے، چابی اس کے اندر بھی ہے، ایک چابی میرے پاس ہے۔ یہ کمانڈو بیٹھا ہوا ہے، ٹھیک ہے۔ اب میں جا رہا ہوں، اللہ خیر کرے پھر۔ یہ دیکھ لیں، میں نے رکھوا دیا اس کے اندر، ٹرین کے اندر۔ دوستو، تسی وی چیک کر لو جناب عالی، میں ٹرین چ رکھواتا جے۔ کہندا سی ویڈیو نہیں بنانی، میں ویڈیو فیر وی بنا لئی آ، دیکھ لو جی۔ تے دوستو، رکھواتا جے اپنا پاکستان ریلوے تے اپنا بچہ کارگو کرواتا وا اعجاز بھائی واسطے بلی دا۔ اللہ خیر کرے، دعا خیر عافیت نال پہنچ جاوے۔ 25 تریک انشاءاللہ 10 وجے پہنچ جانی اے۔ 1 وجے رائڈ ایتھے آ گئی آ تے 10 وجے اوتھے پہنچ جائے گی۔ تے دسیو کمنٹ کر کے کہ اج دا ساڈا کم کیسا لگا جناب۔ فاروق آباد والے بندے نے ساڈے کول نہیں لیا، ایہدے مقدراں سیگا۔ اللہ خیر کرے، ایہنوں پہنچ جائے گا فیر۔ تے ویڈیو اچھی لگے لائک کریو، کمنٹ کریو، شیئر کریو۔ میں واپس جا رہیا دوستو ہن ایتھے، ایہہ تہانوں دیکھنا ریلوے تے۔ تے واپس جا رہیا دوستو، فیر انشاءاللہ تعالیٰ ملدے آں اک نویں ویڈیو دے نال۔ نمبر میرا نیچے چل رہیا ہوندا، کوئی جانور چاہیدا میرے نال رابطہ کرو۔ اسے طرح ہی تہانوں ذمہ داری دے نال پہنچا کے وی دیواں گے، منگوا کے وی دیواں گے۔ جے آن دی سپاٹ کہو گے تے آن دی سپاٹ تسی آ کے وی لے کے جا سکدے ہو۔ ویڈیو اچھی لگے لائک کریو، شیئر کریو، کمنٹ کریو۔ ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو نال۔ ایہدے نال اپنے ویر نوں اجازت دیو۔ اللہ حافظ۔